ہتھا کرتے اٹھ جان اللہ سونے آنانو کدی فالان جناوے سرداریاں غم خاریاں محمد اتے ختم ہو گیاں دلداریاں جو یا صاحب کہنا پڑے گا دلداریاں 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 من ٹھاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں حسینی صاحب کہنا پڑے گا چل توڑ کے دکھاوے کیڑا پلکاں اتے جاوے کیڑا پلکاں اتے جاوے کیڑا اے عظمتاں اے عظمتاں اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں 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 ایک باری اپنی زبان دے وچوں مل کے سونی دی زبان دے وچوں میرے آقا دی نعت پڑھ لو تھوڑا بھی میرے آقا دے نعت خانہ دے اندر نام آ جائے گا غم خاریاں سرداریاں رتبہ کسے پایا ہی نہیں نبی کوئی نماز آنا بھی نہیں رتبہ کسے پانا بھی نہیں نبی کون کوئی آنا ہی نہیں نبوت دیاں کل باریاں محمد اتے ختم ہو گیاں تاجدار ختم نبوت میں دوبارہ ختم نبوت دا نعرہ پھر لگواما گا جس بندے دے دو میں پیر کام کر دینے اپنے پیران تے کھڑے ہو کے اے در و دیوار گواہ ہو جان دو ماں اتھانو لڑا کے سٹے جاڑے ساتھی بھی علماء کرام دی بہتے اگے گزارش کرا ختم نبوت دا مسئلہ ہے ہر بندہ محبت دینال ہتھانو لڑا کے کھڑے ہو کے نعرے دا جواب دے گا تاجدار ختم نبوت دو باری کہو گے زندہ باد تاجدار ختم نبوت او ہاتھ ہاتھ ٹوٹ جان زبان گنگی ہو جائے جڑا نہ بولے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد نبوت دیاں کھل باریاں محمد اتے اللہ دی قسم ساؤنڈ بھی آج بڑا بیدار ہے اللہ ہے ساؤنڈ مزید صحت کاملہ عجلہ عطا فرمائے ایک بار اچھی پھر بولو آمین آخری جملہ آ رہا ہے سنیے گا میں شرط دین بچاوے کیڑا اللہ سونے نو مناوے کیڑا میں شرط دین بچاوے کیڑا اللہ سونے نو مناوے کیڑا اللہ سونے نو مناوے کیڑا
خوبداریاں دلداریاں محمد اتے ختم ہو گیاں خوبداریاں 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 دوبارہ جملہ پھر آ رہا ہے کہنا پڑے گا ایک باری اچھی ایڈوانس بولو سبحان اللہ خوبداریاں خوبداریاں دلداریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گیاں دلداریاں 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 غمخاریاں